بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک نال محمد حسنین بھٹی تہاڈی سیوا وچ حاضر ہے۔ تمام سنن آلیاں نوں تے ویکھن آلیاں نوں میرے ولوں سلام۔ کوک پاکستان کوک دا عیار ہے کہ پنجابی دی بڑھوتری لئی کم کیتا جائے تے پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے۔ ایہہ ساڈی منگ ہے اور ایہہ پنجاب دے لوکاں دی بالکل جائز منگ ہے، کیوں جے پنجابی پاکستان دی سب توں وڈی زبان ہے۔ لوکائی دی 80% لوکائی پنجابی بولدی ہے اور ایہہ جائز گل ہے کہ پنجاب دے سکولاں، کالجاں تے دفتراں چ ایہنوں لاگو کیتا جائے۔ تے کوک پاکستان کوک اس حوالے نال لوکائی دے نال واز نال واز ملا کے اس دی منگ کردا ہے کہ اس نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے۔ پنجابی پاکستان دی وی سب توں وڈی زبان ہے، 80% آبادی بولدی ہے تے آزاد کشمیر دی وی سب توں وڈی ایہہ زبان ہے۔ تے دل پنجابی، جان پنجابی، پنج دریائی آن پنجابی، دنیا اندر پنجویں وڈی ساڈی ایہہ پچھان پنجابی۔ دل پنجابی، جان پنجابی۔ ایہہ پنج دریاواں دے حوالے نال وی ایہہ دھرتی جانی جاندی ہے تے ست دریاواں دے حوالے نال وی۔ اس لئی اسی دوواں حوالیاں نال گل کراں گے۔ دل پنجابی، جان پنجابی، ست دریائی آن پنجابی، دنیا اندر پنجویں وڈی ساڈی ایہہ پچھان پنجابی۔ تے لکھ پنجابی، پڑھ پنجابی، بول پنجابی، بول۔ مٹھڑے مٹھڑے رس بھریچے ماں بولی دے بول۔ اس راہیں بلھا یار مناوے، بول پنجابی عرش ہلاوے، کافی انگ دے گیت سناوے، شعراں راہیں گنی کہاوے۔ اللہ والے بولن ایہنوں، توں وی ایہنوں بول۔ لکھ پنجابی، پڑھ پنجابی، بول پنجابی، بول۔ پنجابی دی بہت زیادہ وسعت ہے اور سینکڑیاں پنجابی دے شاعر ہوئے نیں۔ خصوصاً اگر اسی صوفی شعراء دی گل کریے تے اینے اینے مہان صوفی شاعر ہوئے نیں کہ ہر صوفی شاعر اپنی ذات دے وچ وڈا ہے۔ اج اسی اک بہت وڈی ہستی دا، اک مہان صوفی شاعر حضرت پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے حوالے نال گل کراں گے، جنہاں دا مزار گجر خان دے وچ ہے۔ گجر خان ضلع راولپنڈی دی تحصیل ہے۔ ظاہر ہے گجر خان دی سب توں وڈی زبان، بولی جان والی زبان، تقریباً 99% آبادی اوتھوں دی پنجابی بولدی ہے۔ ضلع راولپنڈی پنجابی اکثریتی علاقہ ہے، اوتھے وی 97-98% پنجابی بولی جا رہی ہے۔ سو اسی ہن اس علاقے دے ہی اک پنجابی صوفی شاعر، یعنی گجر خان دے پنجابی صوفی شاعر حضرت پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے وسیبی وچاراں دے حوالے نال گل کراں گے کہ آپ نے وسیب دے حوالے نال کس طرح لوکائی دی رہنمائی کیتی ہے، آپ نے کس طرح اپنے سماج نوں ایڈریس کیتا ہے، سماج لئی حکمت دے موتی بکھیرے نیں۔ یعنی اسی کہہ سکنے آں، ایہہ پنجابی سیانت دا بہت وڈا تے اعلیٰ شاہکار ہے، جیہڑے پیر صاحب دے، پیر محمد شاہ بخاری دے وچار نیں۔ پیر محمد شاہ بخاری 1800 توں لے کے، آپ دا زمانہ 1800 توں لے کے 1885 تیک ہے۔ گرچہ آپ صوفی شاعر میاں محمد بخش رحمۃ اللہ علیہ دے ہم عصر نیں، پر آپ اوہناں توں عمر وچ وڈے نیں تے پنجابی زبان لکھن دے حوالے نال وی آپ اوہناں توں وڈے نیں۔ یعنی آپ نے پہلاں پنجابی شاعری کیتی، کیونکہ عمر زیادہ سی، اس لحاظ نال آپ دی شاعری دا مڈھ وی اوہناں توں پہلاں بجھا ہے۔ دونوں وڈے شاعر نیں۔ حضرت پیر محمد شاہ بخاری دا کلام وی پوٹھوہار دے پورے علاقے دے وچ، جہلم توں لے کے چکوال تک، اٹک، مانسہرہ، ایبٹ آباد، ہری پور ہزارہ، ایہدے وچ مقبول ہے۔ اس طرح ہی آزاد کشمیر پورے چ پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دا کلام مقبول اے۔ تے آپ دا کلام دا اک وڈا حوالہ آپ دی ہیر اے۔ جس طرح پیر وارث شاہ ہوراں دی ہیر مشہور اے، انج ای آپ دی لکھی ہوئی ہیر مشہور اے، جس نوں پیر دی ہیر کہیا جاندا اے۔ بلکہ آزاد کشمیر دے اندر ایہہ گل مشہور اے کہ اوتھے ویاہواں شادیاں دے وچ جدوں کوئی فنکشن ہوندا سی یا ویاہ شادی یا ہور وی کوئی خوشی the function, اس موقع اتے ہیر باقاعدہ پڑھی جاندی سی۔ یعنی ایہہ کلام پڑھیا گیا ہمیشہ اوتھے۔ ایہہ آپ دی مقبولیت دا بہت وڈا ثبوت اے۔ آپ دا مزار گجر خان دے وچ مرجع خلائق اے۔ اج اسی آپ دے سماجی وچاراں دے حوالے نال گل کراں گے تے سماج دے حوالے نال شاعری کرنا ایہہ بہت ودھیا گل اے۔ اور وڈا شاعر وی اوہ ای اے، مہان شاعر وی اوہ وے جیہڑا اپنے سماج لئی سوچدا تے لکھدا اے۔ پیر صاحب نے مختلف وچار بیان کیتے۔ اج اسی اوہناں وچاراں وچوں کجھ بیان کراں گے۔ آپ لکھدے نیں، دل کالا نہ چٹا ہوندا، کپڑے بھاویں چٹے، جامنواں دے بوٹے اتے امب کسے نہ ڈٹھے۔ دل کالا نہ چٹا ہوندا، کپڑے بھاویں چٹے، جامنواں دے بوٹے اتے امب کسے نہ ڈٹھے۔ یعنی فرما رہے نیں کہ کپڑے چٹے پان نال، یعنی اشرافیہ دے حوالے نال ایڈریس کر رہے نیں کہ جیہڑا وڈا طبقہ اگر اعلیٰ چٹے کپڑے، اوہ مطلب مراد اک مثال دے طور تے کہہ رہے نیں کہ پرانے زمانے دی ریت سی کہ جیہڑا وڈا بندہ سی، اوہدے بارے کہیا جاندا سی، جی ایہہ ویکھو جی، ایہنے چٹے کپڑے پائے نیں، ون سونے کپڑے پا رہیا اے۔ تے اوہناں فرمایا کہ ایہدے نال دل کالا یا چٹا نہیں ہوندا۔ کالا چٹا دل اودوں ہوندا اے، جیہڑے بندے دے کرتوت چنگے ہون گے، اوہدا دل چٹا ہوئے گا، جیہدے بندے دے کرتوت ماڑے ہون گے، اوہدا دل وی کالا ہوئے گا۔ اس لئی دل کالا نہ چٹا ہوندا، کپڑے بھاویں چٹے، جامنواں دے بوٹے اتے امب کسے نہ ڈٹھے۔ فیر آپ لکھدے نیں، وسیب دے حوالے نال گل کردیاں، ککھ گلیاں وچ اڈ پڈ جاون، اک مٹھ رہن تے بھارے۔ ککھ گلیاں وچ اڈ پڈ جاون، اک مٹھ رہن تے بھارے۔ ہک پرات ٹبر نوں کافی جے رل کھاون سارے۔ ہک پرات ٹبر نوں کافی جے رل کھاون سارے۔ ایتھے آپ اتفاق دے حوالے نال گل کر رہے نیں کہ اتفاق وچ کنی برکت ہوندی، اس دے حوالے نال بہت ودھیا لفظاں دے اندر اپنے وچار لکھ رہے نیں۔ آپ فرماندے نیں، ککھ گلیاں وچ اڈ پڈ جاون، اک مٹھ رہن تے بھارے۔ یعنی ککھ گلیاں دے وچ اڈدے پھردے نیں، لیکن اگر اک مٹھ دی شکل وچ ہون، اکٹھے ہون، تے اوہ بھارے نیں، اوہناں نوں کوئی وکھرا نہیں کر سکدا، اوہ اڈ پڈ نہیں جا سکدے، اوہ تتر بتر نہیں ہو سکدے۔ اسے طرح ای جیکر ٹبر دے وچ اتفاق اے، اتحاد اے، تے اک پرات رزق دی وی اوہناں لئی کافی اے۔ مقصد اک مثال دتی گئی اے، مطلب کوئی وی چیز جیہڑا کہ ٹبر اتفاق نال چلے، قوم اتفاق نال چلے، محلہ اتفاق نال چلے، تے ساریاں گلاں دے وچ اوہ ٹبر ترقی کر سکدا اے، محلہ ترقی کر سکدا اے، شہر ترقی کر سکدا اے، ملک ترقی کر سکدا اے۔ میں شعر نوں دوبارہ پڑھاں گا۔ ککھ گلیاں وچ اڈ پڈ جاون، اک مٹھ رہن تے بھارے، اک پرات ٹبر نوں کافی جے رل کھاون سارے۔ وسیب دے حوالے نال اک اہم چیز ایہہ وے کہ چنگا وسیب اوہ وے جتھے کبر و غرور گھٹ ہوئے یا سرے توں ہووے ای نہ۔ کبر و غرور جنا زیادہ ہوئے گا لوکاں دے اندر، اونا ای زیادہ فساد ہوئے گا۔ ہمسایہ ہمسائے نال لڑے گا، گھر چ لڑائیاں ہون گیاں، باہر لڑائیاں ہون گیاں۔ اس لئی آپ لکھدے نیں، واہ واہ اوہ، وڈا اوہ جو کسراں کھاوے، وڈا اوہ جو کسراں کھاوے، وڈا اوہ جو کسراں کھاوے، کبر نہ کردا کائی۔ یعنی کبر تے غرور جیہڑا اے، ایہہ بندے لئی جائز نہیں، حرام اے۔ وڈا اوہ جو کسراں کھاوے، کبر نہ کردا کائی، خالی داڑھی نال نہ ہوندی مرداں دی وڈیائی۔ خالی داڑھی نال نہ ہوندی مرداں دی وڈیائی۔ وڈا اوہ جو کسراں کھاوے، کبر نہ کردا کائی، خالی داڑھی نال نہ ہوندی مرداں دی وڈیائی۔ مطلب کہن دا مقصد ایہہ وے، وڈا بندہ اوہ نہیں جیہڑا غرور تے تکبر دا شکار ہووے، ہر وقت لوکاں نال لڑدا رہوے تے لوکاں نوں دسدا پھرے کہ میں بہت وڈا واں، تے اپنے منہ اپنے آپ نوں وڈا آکھے۔ تے کبر و غرور نال بندہ وڈا نہیں ہوندا، بلکہ جیہڑا کسراں کھاندا ہے، ایثار کردا ہے اپنے دوست لئی، بیلیاں لئی، سجناں لئی، متراں لئی، جیہڑا کسراں کھاندا ہے، وڈا اوہی ہے۔ وڈا اوہ جو کسراں کھاوے، کبر نہ کردا کائی، خالی داڑھی نال نہ ہوندی مرداں دی وڈیائی۔ یعنی کہن دا مقصد ایہہ، سماج دے اندر، وسیب دے اندر داڑھی گرچہ مرداں دی وڈیائی دی علامت ہے، لیکن آپ فرما رہے نیں خالی داڑھی رکھن نال نہیں بندہ وڈا ہو جاندا۔ وڈیائی اوہ وے کہ تسی دوسریاں لئی اپنے آپ نوں جھکا دیو، ایثار کرو۔ قربانی دا اصل دے وچ ایتھے ایثار دا درس دتا جا رہیا، میں نوں منج کرن دا درس دتا جا رہیا، میں نوں مارن دا درس دتا جا رہیا۔ اپنے اس وچار نوں مزید اگانہہ ودھاندیاں گل کر رہے نیں حضرت پیر محمد شاہ بخاری۔ میں بندے دی من the very, میں بندے دی من the very, مارے سخت کٹاری۔ میں بندے دی من the very, مارے سخت کٹاری۔ پیر اس دے میں دھو دھو پیواں، جس بندے میں ماری۔ پیر اس دے میں دھو دھو پیواں، جس بندے میں ماری۔ میں بندے دے من the very, یعنی اگر من نوں اجالنا ہے، اوہنوں بہتر کرنا ہے تے میں نوں مارو۔ پیر محمد شاہ صاحب بخاری فرما رہے نیں، میں بندے دے من the very, مارے سخت کٹاری۔ پیر اس دے میں دھو دھو پیواں، جس بندے میں ماری۔ یعنی آپ فرما رہے نیں کہ میں اس بندے دے، جس نے میں مار لئی ہوئی، اوہدے پیر دھو دھو پیواں۔ یعنی مقصد ایہہ کہہ رہے نیں کہ اوہ بندہ وڈا ہے جس نے اپنی میں نوں ماریا ہوئے اور اوہ کبر و غرور توں اپنے آپ نوں دور کر لیا ہویا۔ دراصل ایہہ نیک لوکاں دا وصف ہے۔ تے وسیب لئی ایہہ ات ضروری ہے کہ لوکی دوسریاں لئی جین، دوسریاں لئی کم کرن، آہر کرن، تاکہ ساڈا وسیب امن تے آشتی دا بہت وڈا نمونہ پیش کر سکے۔ حضرت پیر محمد شاہ بخاری دے ایہہ وسیبی وچار سانوں عمل کرن دا درس دے رہے نیں۔ تے لوکائی نوں حضرت پیر محمد شاہ بخاری نے ایہناں وچاراں راہیں ہدایت دا درس دتا ہے، تاں جے لوکی صحیح رستے تے چل کے، صحیح راہ تے چل کے مکمل کامیاب ہو سکن، دنیا چ وی تے آخرت چ وی۔ رب راکھا تے اللہ بیلی۔